عالمی سطح تے سعودی عرب حکومت اپنے ای صحافی نوں غائب کرن دے الزامات تھلے دبدی جا رہی اے تے ہن پوری دنیا آزادیٔ صحافت بارے سعودی حکومت نوں شک دی نظر نال ویکھ رہی اے۔ جمال خشوگجی اوہ سعودی صحافی نیں جنہاں نے سعودی حکومت تے بھرویں تنقید کیتی، جیہدے جواب وچ اوہناں نوں گرفتار کرن دا منصوبہ بنایا گیا، پر ایس توں پہلاں ای اوہ سعودی عرب چھڈ کے کسے طرح ترکی پہنچ گئے۔ ترکی وچ اوہناں نے شادی کرن دا فیصلہ کیتا، جیہدے واسطے سعودی سفارتخانے توں NOC دی ضرورت پئی تے اوہ NOC لین گئے، پر سفارتخانے توں باہر نہ آ سکے۔ ترکی دے صدر رجب طیب اردوان دا آکھنا اے کہ سعودیہ توں کجھ لوک آئے سن جیہڑے سدھے سفارتخانے گئے تے اوہناں نے جمال خشوگجی نوں قتل کر کے اوہناں دی لاش وی ٹکڑے ٹکڑے کر دتی اے۔ جدکہ دوجے پاسے سعودی حکومت نے ایس بارے کسے وی معاملے توں لاعلمی دا اظہار کیتا اے۔ تازہ اطلاعات دے مطابق استنبول وچوں کسے جگہ توں ٹکڑے ٹکڑے کیتی لاش وی ملی اے، جیہدے بارے آکھیا جاندا اے کہ ایہہ جمال خشوگجی دی ہی لاش اے تے متضاد اطلاعات دے مطابق ترکی وچ سعودیہ دے سفیر نے جمال خشوگجی دے قتل دی تصدیق کردیاں ہویاں کسے مغربی ملک وچ سیاسی پناہ دی درخواست وی کر دتی اے۔ ایس سارے معاملے تے امریکہ سمیت پوری دنیا دی بڑی گہری نظر اے تے لگدا اے کہ سعودی حکومت واسطے ایس قتل دا بھار چک کے عالمی برادری وچ سر چک کے ٹرنا ہن اوکھا ہو جائے گا، جدکہ سعودی عرب تے ترکی پہلے ہی ایس قتل دے معاملے وچ آہمنے ساہمنے آن کھلوتے نیں۔